زین العابدین ہاتھ کڑیاں بیڑیاں پہنائیاں گئیاں نوجوانوں اونٹاں دی موارے رات دا ویلا اچانک سیدہ سکینہ نو ہوش آیا اپنے پاپا نو ویکھن نو دل کردا ہے اونٹ تے کدے تائیں ہوندیاں نے کدے بائیں ہوندیاں نے ایڈی دور تو بابا دے وچ نظری نہیں آ رہے سکینہ اپنے اونٹ تے اٹھ کے کھڑی ہو گئی نالے پاپا پاپا پی پکار دی ہے اچانک ایک یزیدی نے منہ تے تھپڑ مارے سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئیاں قافلہ ٹردا جا رہا تھوڑی دور جا کے امام حسین دا سر والا نیزہ زمین جو ٹھک گیا یزیدی زور لگا دے نیزہ اکھڑدا نہیں ایک یزیدی نے امام زین العابدین کوڑا مارے کہنے لگا تیرا بابا نیزے تے قرآن پہ پڑھ دے انہوں پوچھ ٹردا کیوں نہیں امام زین العابدین نے عرض کی تھی بابا کوڑے نہیں کھدے جاندے بابا دسو ٹردے کیوں نہیں فرمایا پترا کہ میں ٹرا میری سکینہ ڈگ پئی ہے تو میرے واسطے خوش بختی ہے کہ اس محفل وچ میری حاضری ہے میاں محمد شکیل صاحب اور حافظ مشتاق صاحب نال میرا بڑا ہی درینہ تعلق اور محبتاں دا تعلق ہے اللہ اس تعلق نو ہمیشہ آباد و شاد رکھے عدالت گڑھ نے پورے نجر نمیلیاں نال محبتاں دی وفاواں کیتیاں اللہ تو سارے نو دا جری کثیر عطا فرمائے گرامی قدر حضرات واقع کربلا ایک حادثہ نہیں بلکہ تاریخ نے ایدی پرورش کی تھی اقبال نے فرمایا سی کہ حضرت ابراہیم علیہ السلام نے وادی مینا وچ جڑی عشق دی بنیاد رکھی سی اس عشق دی داستان دی ابتدا ابراہیم تے اسماعیل نے وادی مینا وچ کی تھی تے انتہا کربلا وچ حسین نے کی تھی قرآن مجید فرقان حمید دی آیات بینات مطالعہ کر دے جائیے اور واقع کربلا دی تاریخ پڑھ دے جائیے تو انج لگتا ہے کہ امام علی مقام کربلا دے میدان چو قرآن دی ایک آیت دی تفسیر فرما رہے سن اگر میں آیات بینات اور واقع کربلا دا تقابل کرا کہ کس طرح امام حسین آیات قرآنی دوتے عمل کر رہے سن کربلا تو ایک لمبی داستان ہے اسی قرآن مجید فرقان حمید نو پڑھو مثال دے طور پہ میں ایک دو آیات دا حوالہ دینا کہ اللہ کریم نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ ارشاد فرما کہ انسان اسی تو ہڈ کلو ضرور بھی ضرور امتحان لما گے تو ہنو آزماما گے آزماما دی اللہ نے 5 طریقے ارشاد فرمائے من الخوف فرمائے تنو اسی خوف تے ڈر دے کے آزماما گے والجو فرمائے تنو پکھ دے کے آزماما گے وَنَقْسِمْ مِنَ الْأَمْوَالِ تیرے مال چھ گھاٹا پا کے آزماما گے وَالْأَنفُسِ تیری جان لے کے وَالْثَمَرَاتِ تیرا اولاد تیرا پھل لے کے آزماما گے 5 امتحانہ دا اللہ نے ذکر کیتا ہر انسان کو اللہ یہ 5 امتحان لیندے مگر کٹھے امتحان اللہ نے کدے کسے کلو نہیں لے اللہ انسان تے اتنا ہی بوجھ ڈال دے جتنا وہ برداشت کر سکے تو سکت غور کیتا ہوئے جڑا 2000 دیاڑی لگن دے نا انہوں بیماری بھی 2000 والی لگ دی تے جڑا 1 کروڑ پیا کماندہ انہوں بیماری بھی کروڑا والی لگ دی جڑا ارباں دی کمائی کردہ انہوں بیماری بھی ارباں والی لگ دی تو اللہ نے پتہ کہ کسی انسان ہوتے میں کتنا بوجھ ڈال دائیں اللہ نے 5 امتحان کدے انسان تے کٹھے نازل نہیں کیتے پر جدو آئینہ میدان کربلا دیواری 7 محرم دی فجر ویلے کٹھے 5 امتحان حسین تے آگئے انہیں 10 محرم دی اثر نہیں ہون دیتی سارے حل کر کے وقفہ دیتے قرآن دی تفسیر عملی تفسیر اگے اللہ نے ارشاد فرمایا کہ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں مردہ نہ کہو بل احیاء زندہ نے ولیکن لا تشعرون تو ہنوں نہ دی زندگی دا شعور نہیں ایک قرآن نے تھیوری دے دیتی پریکٹیکل حسین نے کربلا چ کر کے وکھایا قرآن کے اندر شہید زندہ ہے میری اور تواڈے دین چ خیال آ سکدا کیویں زندہ ہے مردہ تے آپ ویکھے ٹکڑے ٹکڑے ہو گئے زندہ کیویں میں پر نیدے تے قرآن پڑھ کے دسیا انج زندہ ہے
صرف سر موجود ہے، نیچے تن کوئی نہیں، وجود کوئی نہیں۔ اس ویلے امام حسین نے کربلا دے میدان وچ نیزے دی نوک تے جڑی قرآن دی آیت پڑھی، او آیت میں پڑھی اپنے خطبہ دے دوران، فرمایا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ قرآن دی آیت دا مطالعہ کرو، اللہ فرماتا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ فرمایا ایمان والو نماز تے صبر کو مدد طلب کرو، اللہ صبر والے دے نال ہے۔ یعنی نماز تے صبر، نماز تے یزیدی بھی پہ پڑھ دے سن، پر وہ نماز پڑھ کے ظلم کر رہے، حسینی نماز پڑھ کے صبر کر رہے۔ یہ دا مطلب ہی قرآن تے عمل تے حسینی پہ کر دے سن، یعنی کہ انہیں تلوار دے سائے تھلے آخری ویلے بھی سجدہ کیتا۔ انج کہ لما کربلا دا مطالعہ کیجئے تے آیت تے انج ترجمہ بند ہے کہ زندگی شروع صبر تو ہو رہی ہے تے آخیر نماز پہ ہو رہی ہے۔ وے حسین کہ میں قرآن دی آیتاں دی تفسیر کربلا چ کر رہے ہیں، شروع زندگی صبر تو ہو رہی ہے، اخیر نماز تے ہو رہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ قرآن اچ فرماتا یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ فرمایا ایمان والیو اگر تہاڈا مقابلہ کسی لشکر نال ہو جائے، اذا لقیتم فئۃ تہاڈی ملاقات ہو جائے کسی لشکر دے نال، فاثبتوا فرمایا پھر ثابت قدم ہو جاؤ، میدان چھوڑ کے دوڑنا نہیں۔ اچھا ادھر لکھا نہ چلو لگاؤ، ہزاراں لگا لو، کہ یزیدی فوج ہزاراں اس ویلے سپاہی سن تے حسین دے تے ٹوٹل 82 سن۔ بھئی عورتہ پا کے بچے پا کے 82 سن نا، مقابلہ کتنا سخت ہے، ادھر ہزاراں تے ادھر 82۔ جنگ کرن بھی نہیں آئے، او تے باقاعدہ ہتھیار لے کے حکم لے کے جنگ دا ارادہ کر کے آئے۔ امام حسین کربلا دے میدان سے جنگ دے ارادے نال تے گئی نہیں، اگر جنگ کرن جاندے تے سارے مدینے والے نال جاندے، مکے والے نال جاندے، صحابہ تو ندیاں اولادہ نال جاندیاں، پر امام حسین جنگ کرنے گئے۔ دلیل کیے، دلیل یہ کہ جنگ تے جائیے تے 6 مہینے دا اصغر نال نہیں لے کے جائی دا، جنگ تے جائیے تے پردہ دار گھر دیاں بیبیاں نال نہیں لے کے جائی دیا۔ آج جڑی امام حسین دے نال پردہ دار بیبیاں تے 6 مہینے دے بچے نے نا، یہ دلیل ہے کہ حسین تے جنگ کرنے گئے ہی نہیں۔ پر قرآن کے اندر اذا لقیتم فئۃ، اگر تو آڈے تے جنگ مسلط کر دیتی جائے تو ہاڈا ارادہ بھی نہ ہوئے، پھر فاثبتوا، اللہ کے اندر پھر ایمان والے ثابت قدم ہو جاؤ۔ اور صرف ثابت قدم ہی نہیں نہ فرمانا وذکر اللہ، نال اللہ دا ذکر کرو، لعلکم تفلحون، تاکہ تسی کامیاب ہو جاؤ۔ او اے آیت سامنے رکھو تے کربلا دا واقعہ سامنے رکھو، ملاقات ہو گئی یزید لشکر نال، سارے سفر ہو گئی، دوران سفر ہو گئی، پر ایسی ثابت قدمی وکھائی کہ یزیدیاں دے مان تے ٹوٹ گئے، پر حسین دا 6 مہینے دا لال بھی نہیں ڈولیا۔ 6 مہینے دی پتر لال چوکے نہ تے آکھے آسمان والے آ، جیڑے پیدل آ سکتے سن میں پیدل ٹورے، جیڑے سواریاں تے آ سکتے سن میں سواریاں تے ٹورے، تے آ جیڑا پنگوڑے چوٹ کے نہیں سی آ سکتا وے میں جھولی چلے آ کے قربان کر دیتا ہے۔ ایسی ثابت قدمی تے نال پھر وذکر اللہ، فرما اللہ دا ذکر بھی کریو، اور نیزے تے قرآن پڑھ کے دسیا کہ میں ثابت قدم بھی ہاں تے اللہ دا ذکر بھی کر رہے ہیں۔ اللہ نے فرمایا لعلکم تفلحون، پھر کامیابی تو ہاڈی ہے۔ اب دیکھ لو 15 صدیاں بعد اسی آج بھی ذکر حسین کر رہے ہیں، کیوں؟ کیونکہ کربلا کی امام حسین کامیاب ہو گئے، کامیاب ہو گئے، سارا کچھ دے کے بھی کامیاب ہو گئے۔ تو گرامی قدر حضرات قرآن دی ایک آیت نو سامنے رکھو تو ہانو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا کردار دسے گا کہ انہیں اگر ماں کو قرآن دیاں لوریاں لیاں نے نا تو انہیں کربلا دے میدان چوں نہ لوریاں دا مان بھی رکھے آئے، اور اگر نانے دے موڑیاں تے کھیڑے آئے تو انہیں میدان کربلا دے اندر نانے دے موڑیاں تے کھیڑن دا مولوی پا کے دسے آئے۔ امام علی مقام نے آخری بل سجدہ کیتا ہے، سجدے چ سر کٹیا گیا،
تسی تے میں فجر دی نماز پڑھن آئیے تے ظہر تو پہلے گھر چلے جانے ہیں، ظہر پڑھن آئیے تے عصر تو پہلے گھر چلے جانے ہیں، عصر پڑھن آئیے مغرب تو پہلے گھر چلے جانے ہیں، مغرب ویلے آئیے تے عشاء تو پہلے گھر چلے جانے ہیں۔ پر قدرت نو منظور سی کوئی نمازی انجدہ بھی آوے جڑا آوے پر جاوے نا، جڑا نماز چاوے پر جاوے نا۔ حسین نے کربلا دے میدان چ جدو آخری ویلے سجدہ کیتا نا، کونین دے والی نے فرمایا کہ انسان اللہ دے سب تو زیادہ قریب اس ویلے ہوندے جدو سجدے چ ہوندے، اس ویلے رب سب تو قریب ہوندے حالانکہ شارق دے نیڑے وے، پر سجدے چ اللہ اور قریب ہو جاندے۔ میں یہ جو جملہ کہہ دے ماں کہ جدو حسین نے آخری سجدہ کیتا نا تے اللہ نو اپنے اتنا قریب پایا تے آکھیا تیرے قرب دا لطف بڑا ہے، تو قرب نہ مکا میں سجدہ ہی نہیں مکاندہ، تو قرب نہ مکا میں سجدہ ہی نہیں مکاندہ۔ انہیں پھر سجدے کی جان دے دیتی۔ کملی والے نے فرمایا جڑا جس حالت چ مرے گا قیامت نو اسے حالت چ اٹھے گا۔ عدالت گردی مسجد گلزار مدینہ چون والے ہو، پھر میں نو جملہ انج کہہ لیتے ہو، قیامت نو سارے نے قبرہ چ اٹھنا ہے، حسین نے سجدے چ اٹھنا ہے، سارے نے قبرہ چ اٹھنا ہے، امام حسین نے سجدے چ اٹھنا ہے۔ لکھاں تے کروڑاں سلام اس سجدے نو جڑے حسین نے کربلا دے میدان وچ تپ دی ریت تے پتر قربان کر کے کیتے۔ اللہ نے فرشتیاں نو بھی آکھیا سی سجدہ کرو، اسجدوا لآدم، کرو آدم نو سجدہ۔ فرشتیاں کرتے لیا کہ رب دا حکم ہے، اور خیال آیا اسی فرشتے اے بندہ اے تے گناہ بھی کردہ سی، وہ بھی نہیں کر دے، تے سانو حکم انو سجدہ کریے۔ فرشتے نو سمجھ نہ آئی تے پوچھ لیا، آکھیا یا اللہ جے سجدے دی لوڑے تے انو نہ بنا سی تھوڑے ہاں، میں یفسد فیہا و یسفک الدماء، اتے خون ریزیاں تے فساد کرے گا، ونحن نسبح بحمدک ونقدس لک، اسی تسبیحاں پڑھ دے، سجدے کر دے، تیریاں الہی ذکر و اذکار کر دے، تسبیح و تحلیل کر دے۔ تے انو کیوں بنا لگا؟ نہ بنا۔ اللہ فرما انی عالم ما لا تعلمون، جو میں جاننا تسی نہیں جان دے۔ ان فرشتیاں سجدہ تے کر لیا پر سمجھ نہیں رب کی جان دے جڑا اسی نہیں جان دے۔ پر جدو حسین نے کربلا چ آخری سجدہ کیتا نا، فرشتیاں نو انی عالم ما لا تعلمون دی سمجھ اس ویلے آئی کہ او آسمانہ تے ٹھنڈی جگہ بہ کے سجدے کرنا ہو رہے، پر کربلا دی تپ دی ریت تے پتر قربان کر کے سجدے کرنا تے اکھنا سبحان ربی العالی، اے انسان دے شرف ہے۔ فرشتیاں دی نہ بیوی نہ بچے نہ کھانا نہ پینا نہ سونا نہ آرام کرنا نہ کوئی کاروبار نہ کوئی فکر، انہاں تے سبحان ربی العالی پڑھنا ہے۔ پر اکبر دی لاش سامنے ہوئے، اصغر دی قبر اوتھے ہوئے، قاسم دیاں بوٹیاں اوتھے ہون، عباس دے بازو اوتھے بکھرے پہ ہون، سکینہ روندی ہوئے، سر تن تو جدا ہوئے، نیزے دی نوک تے سر ہوئے، اس ویلے سبحان ربی العالی پڑھنا تسی عجب ہی نہیں سمجھے۔ او گھر چ ایک میت ہوئے تے بندے نو تے نیند نہیں آؤندی، اتھے تے 71 لاشاں دا ڈھیر، بیگانے ایک بھی نہیں، سارے ہی اپنے نے۔ پر حسین نے اس موقع تے بھی جدو اتنے دکھ تے غم نے، یار ظاہری وجود تے 309 زخم سن نا، بعض روایات دے مطابق 309، پر او جڑے اندر زخم سن پتراں دے، بہناں دے، بھتیجیاں دے، بھانجیاں دے، تیاں دے، بیویاں دے، مدینہ چھڈن دا غم، 3 دن دی پیاس دا غم، میری ملت نوجوانوں اتنے زخم لے کے پھر بھی کہنا سبحان ربی العالی۔ یہ تے حسین دا شرف ہے نا، یہ حسین دا شرف ہے۔ میں نے جب پڑھیا کرنا اس نباسے پر محمد مصطفیٰ کو ناز ہے، اس کی جرت پر علی شیر خدا کو ناز ہے، سجدے تو سب نے کیے، اس کا نیا انداز ہے، اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ایک باری اونچا جا بولو سبحان اللہ۔
میں اپنی لہر چ نہیں تقریر کر گیا پر تسی ہو رہے کیڑی لہر چ تسا سبحان اللہ بھی نہیں بولی نہیں بھائی انج دی سبحان اللہ مینوں لگے میں عدالت گردی جامع مسجد گلزار مدینہ چ بیٹھا ہویا اجے بھی روند پہ مار دو ہاتھ چوک کے بولو سبحان اللہ اور اونچا بولو سبحان اللہ یا اللہ جڑا اس تو اونچا بولے او دی نسل چ حافظ قرآن پیدا فرما ہن جڑا اس تو اونچا بولے تینوں آخری حسین دے سجدے دا واسطہ ہن 5 وقت دا با جماعت نمازی بنا دے اونچا ہاتھ چوک کے اونچا بولو سبحان اللہ حسین دے کردار نو میں کیڑا کردار ہوتا بیان کراں سجدے میں سر گلے پہ چھری اور 3 دن کی پیاس ایسی نماز پھر نہ ہوئی کربلا کے بعد ایسی نماز پھر نہ ہوئی کربلا کے بعد نماز پڑھنا بس حسین دے شرف سے گرامی قدر حضرات انہیں نانے دے ہر لاڑ دی راج رکھ لئی قرآن چا اللہ نے فرمایا قل هو اللہ احد اللہ الصمد اللہ الصمد یہ دا مطلب ہے رب بڑا بے پرواہ ہے انہوں کسے دی بولو کسے دی کوئی پرواہ نہیں انہوں کو ساری دنیا رب منے انہوں پھر بھی کوئی پرواہ نہیں انہوں کوئی نہ منے او پھر بھی رب ہے او پھر بھی اللہ ہے او پھر بھی وحدہ لا شریک ہے پرواہ دی انہوں کسے دی نہیں انہوں کسے دی کوئی پرواہ نہیں او بڑا ہی بے نیاز ہے اللہ الصمد دی شان کربلا چ ویکھ او جڑا نبی دے موڈیاں تے کھیڑدا سی نا نہیں سمجھے دیکھنا لاڑ ویکھن تے آیا تے نبی دے موڈیاں تے چڑھا دیتا پر جدو اللہ الصمد والی شان وکھائی نا تے نبی دے موڈے تے کھیڑن والے نو نیزے دیاں نوکاں تے چڑھا دیتا تے دسیا کہ میں اللہ الصمد بے نیازا انج بھی کر لینا ایڈے لاڑنے نالے انج بھی کر لینا ایویں بھی آدما لینا ابراہیم نو ایڈے لاڑلے نو جنہوں خلیل تے یار آکھیا انہوں آگوے چے چھالا مروا دیتی پتر دے حلق تے چھری رکھوا لی یوسف ورگے سونے پتر دیاں بولیاں باپ دیا کھا دے سامنے لگوا دیتی اجازت ہوئے تے پیر باہو دے دربار دا چکر لگوا لیا میں ایمیں فلسفے والی تقریر والے پہ گیا تو انہوں شیر سناما تُسی سبحان اللہ کھوا عارفان دے سلطان نے ساری تمید نے جب بیان فرمایا فرماتے نے کہ کر دین علم بچھوندہ سر میں دے کیوں چڑے دے 18,000 جو عالم اگے حسین دے کرے دے مجھے کرمن دے بیت رسولی پھر پانی بند کیوں کرے دے مجھے کچھ ملاحظان سربردان مگنا یہ بڑا اوکھا جے اہل صوفیاء تصوف فرماتے نے کہ رب دی رضا نہ مانگ او ہورے کادے چرا زیے او تے اکبر ورگا پتر لے کے راضی ہوئے تے پھر دینا پہندہ ہے او مدینہ چھڑن تے راضی ہوئے چھڑنا پہندہ ہے او اصغر دی قربانی مانگے پھر دینا پہندہ ہے او یوسف مانگے تے دینا پہندہ ہے پوچھ لے نہیں تے او آرے ہیٹھاں منن دے نا ہوئے نا تے پھر آرے ہیٹھاں ٹکڑے پرگانے پہندے نے منصور نو پوچھ جے اونے ملن دا وعدہ سولی تے کیتا ہوئے تے سولی چڑھنا پہندہ ہے جے یار نے وعدہ ملن دا اگ وچ کیتا ہوئے تے پھر اگ وچ جانا پہندہ ہے اس واسطے بزرگ فرماندے نے رب کو دی رضا نہ مانگ اے اوکھا کام ہے خود کو رحمت مانگ
اُدھ کلو دا فضل مانگی پر حسین نے رضا مانگی رضا مانگی آکھے جیویں راضی ہے جیویں راضی ہے اس واسطے میں شعر پڑھے کہ راضی رضا تے رہنا اے بڑا ہی محال ہے چکے آئے پار سارا ہی فاطمہ دے لال ہے چکے آئے پار سارا فاطمہ دے لال ہے رضا نہیں مانگ سکتے سی اسی نہیں ہے ڈیڈا دے امتحان دے جوگے اسی رحمت منگن والے ہیں خدا کرم تے فضل منگن والے ہیں پر حسین نے تے حضرت ابراہیم نے رضا منگی اور رضا والے لوگ سن اکھے تو جیویں راضیاں میں اویں کر لواں گے پھر رب نے انہاں دے انعام بھی دسے نوجوانوں میں کیڑا رنگ دیواں جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین کس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین آسان عشق دے امتحان جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ کیڑی آگ وہ عشق دی آگ او عشق دی آگ جدے بارے بابا بلے شاہ نے فرمایا آپ ارشاد فرماتے نے آگ تے عشق تو میں برابر پر عشق دا سیک ودھیرا آگ بلے ساڑے ککھتے کامے عشق ساڑے تن میرا اگ بلے تے بھجاوے پانی دسو عشق دا دارو کیڑا بلے شاہ تے کچھ نہیں سجدا کتے عشق نے لا لیا تیرا العشق النار عشق آگے جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین راضی رضا تے وہ سب کچھ دے کے بھی راضی ہے تے رب راضی کر لیا اکھے جی میں راضی ہیں میں ہوں بھی راضی ہیں تو جی میں راضی ہیں میں ہوں بھی راضی ہیں گرامی قدر حضرات پھر کربلا دے میدان جو سب کچھ وار کے کربلا کے میدان میں سب کچھ وار کے کہ یہ علی کا پسر گیا لے سنبھال اپنی امانتیں میرے سر سے قرضہ اتر گیا لے سنبھال اپنی امانتیں میرے سر سے قرضہ اتر گیا قرآن اللہ نے فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا اللہ فرماتا میں حکم دینا کہ جدی امانت ہوئے انہوں ہی دیا کرو کسے غیر نو دیتی تے خیانت ہو جانی ہے جدی ہوئے انہوں ہی دیو جدی ہوئے انہوں ہی دیو اکبر دے کے آکھیا تیری امانت تینوں ہی دیتا اصغر دے کے آکھیا تیری امانت تینوں ہی دیتا قاسم دے کے آکھیا تیری امانت تینوں ہی دیتا آکھیا لے سنبھال اپنی امانتیں میرے سر سے قرضہ اتر گیا یا جدو امام حسین نے اصغر دی قبر بنائی تے آپ جب خیمے دے قریب آئے تے خیمے دے باہر ایک عجیب شکل دا انسان دکھیا انہوں فرما دینے تو کونے تینوں نہیں پتا اندر رسول اللہ دیاں پردہ دار دیاں بیٹھیاں نے انہیں آکھیا میں انسان نہیں میں جن میرا نام ظفر جن ہے میں ان جنات دی نسل چوہاں جنہ توڑے نانے کو قرآن سنے ہاں تے کلمہ پڑھیا تے اللہ نے سورۃ الجن نازل کی تھی میں ان جنات دی نسل چوہاں توڑے نانے دا نوکر ہاں
فرما کدھر آئے عرض کی تھی حضور تو آٹے پتر پیاسے جاندے بیخ کے نا تے جنات دیاں بھی چیخاں نکل گئی. میں جنات دا نمائندہ بن کے آیا. اتنی طاقت اللہ دیتی ہے کہ جے حکم دیو تے پانی نو جا کے کندہ لگاما تے پانی دا رخ توڑے خیمے وال موڑ دیما. اکبر تے ٹور گیا، اصغر تے ٹور گیا، سکینہ تے پانی پی لوے. میرے امام نے پڑھ کے سینے لا کے فرما جے دا کلمہ پڑھ کے تو طاقتہ لئیاں او دے موڑے آتے تے میں کھیڑ دا رہا. فرمایا تو کندے دی گل کرنے نا، میں انگلی دا اشارہ کرا نا تے پانی اپنی ہاتھاں توڑ کے میرے خیمے دے وچوں گزر کے جاوے. جنہوں نے ہاتھ جوڑ کے عرض کی تھی پھر طاقتہ انیاں. فرمایا تینوں نہیں پتا میں اس اسماعیل دی نسل چوہاں کہ جنہ ایڑی رگڑی تے قیامت تک دے حاجیاں دے پانی دا بندوبست ہو گیا. تے جے اسماعیل رگڑاں تے نسل ہو یہ اصغر بھی رگڑے تے ہو جاندہ ہے. آکھے پانی منگوا سکنا نالے سچی دس میں مدینہ تو کربلا کوئی پانی پینا ہے. پانی پینا ہوندہ تو مدینہ تھوڑا سی ہاتھ جوڑ کے کہندہ پھر جاندہ جاندہ امت نو دس جوڑ کربلا کی کرنا ہے سو اتھے کیوں ڈیرے لائے جے. سینے لا کے فرمایا جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی. جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی. میں روایا ماں رواں کل رے رسول پاک دی. رواں یا نہ رواں گل رہے رسول پاک دی. او سن عظیمت والے، اسیاں رخصت والے، او سن رضا والے، اسیاں رحمت والے، اسیاں کرم تے فضل مگن والے، پر او سن رضا مگن والے. جویں راضی ہیں یہ تو من الخوف تے راضی ہیں، والجو تے راضی ہیں، ونقص من الاموال تے راضی ہیں، والانفس تے راضی ہیں، یہ تو والثمرات تے راضی ہیں. تے ویکھی پھر وبشر الصابرین صبر کرن والا ہی پائیں گا. تے ویکھی مولا قرآن قیامت تک وبشر الصابرین کہہ کے سب کے لئے صبر نو بشارتاں دے بے گا. میری ملت نوجوانوں قرآن اللہ نے فرمایا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب. توجہ ہے میں تو انہوں شروع چاہ کیسی کہ میں قرآن دیاں آیتاں پڑھا تے حسینی کردار کربلا چو سناواں. انجی لگنا تو انہوں کہ جمیں قرآن دی ایک آیت دا حسین تشریح ترجمہ تے تفسیر کربلا پہ کر دے سکتے. اللہ فرماتا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب. نماز پڑھیں گا نا قیامت نو تیری نماز دے حساب کتاب کر کے تے او دے مطابق ثواب دیتا جانا ہے. حج کریں تیری نیت حساب نہ تول کے ثواب دیتا جانا ہے. تو زکاة دے میں تیری سخاوت حساب کتاب کر کے ثواب دیتا جانا ہے. ہر عمل دا حساب کتاب کر کے پھر اجر دیتا جانا ہے. پر جدو آئی نا صبر دی واری تے رب نے فرمایا انما یوفی الصابرون اجرہم بغیر حساب. اللہ فرماتا جڑا صبر کرے گا نا او دا کوئی حساب کتاب نہیں، انہوں بغیر حساب ہی اجر دیتا جائے گا، بغیر حساب ہی اجر دیتا جائے گا. عدالت گڑے والیو جڑا صبر کرے انہوں بغیر حساب اجر ملنا ہے. تے جڑا کربلا چا صبر ہی بے حساب کر جائے او دے اجر دیاں گنتیاں پھر کون کرے گا. وہ جڑا صبر ہی بے حساب کر جائے صبر دا تے اجر بے حساب ہے، پر حسین دا تے صبر ہی بے حساب ہے. او دے اجر دیاں گنتیاں کون کر سکتا ہے. میں نے جب بھی پڑھیا کرنا ماں دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا. تو نے حسین مرنے کو جینا بنا دیا، تو نے حسین مرنے کو جینا بنا دیا.
قرآن پڑھدا ویکھیا لوکاں دا اونج خدا تے مصطفیٰ تو مر جانو جی کردا کہ جے کملی والے تو مرے ہاں اند دی زندگی ملدی ہے اونج کملی والے تو مر جاون جی کر رہے فلنحیینہ حیاۃ طیبہ اللہ فرماتا پھر اسی انہوں نے ایک پاک زندگی دینے ہاں پاک زندگی دینے ہاں جڑے اللہ تے دے رسول دی اطاعت تے فرما برداری چ اللہ دی راہ تے مر جاون گرامی قدر حضرات نیزے تے قرآن پڑھیا جدو امام حسین نو لے کے جا رہے نا سر اقدس کوفے وال توجہ ہے کوفے دے وچ نا ایک قاری قرآن پہ پڑھے سورۃ الکہف دی تلاوت پہ کرے جدے چ اصحاب کہف دا ذکر ہے انہیں تلاوت کی تھی تے قرآن دی آیت پڑھی سورہ کہف دی کہ سورہ کہف اللہ نے فرمایا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا انہیں اے آیت پڑھی نا کہ اصحاب کہف دا قصہ بڑا عجیب ہے تے اے اللہ دی عجیب نشانیاں چک نشانی ہے 309 سال ستے رہے تے موڑ اٹھ پہ کتنے نہ وڈیرے ہوئے نہ کھان دی فکر نہ پین دی فکر 309 سال غار چ ستے ہوش آیا تے زندگی مڑ اتھو ہی شروع ہوئی جتو ستے سن او 309 سال وچ گنے ہی نہیں گئے نہ کسی دے بال چٹے ہوئے نہ کوئی کمزور ہویا نہ بھوک نہ پیاس نہ کچھ قرآن فرماندا ہے ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا جدو کوفے دی گلیاں چ کسی قاری نے آیت پڑھی نا تے امام حسین دے سر چو آواز آئی فرمایا اصحاب کہف دا قصہ بڑا عجیب ہے پر میرا قصہ انہاں نالوں بہت عجیب ہے اس قاری نے گردن اٹھا کے پوچھا جی تو آڈا قصہ کیویں عجیب ہے فرمایا ہوتے 309 سال ستے سن تے اٹھے سن نا انہاں چو تے روح موجود سی فرمایا پر میرا قصہ وہ کتنا عجیب ہے کہ سر علیحدہ تن علیحدہ میں پھر بھی قرآن پہ پڑھ رہا ہوں فرمایا میرا قصہ صحابہ کہف نال بہت عجیب ہے فرمایا انہوں نے تے بیگانیاں نے ماریا سی نا مینوں تے کلمہ پڑھن والے میرے نانے دی امت کہلان والے نے شہید کیتا ہے میرا سر انہوں نے جدا کیتا ہے فرمایا میری اولاد میں انہوں نے قربانی کیتی تے شہید کیتا میرا قصہ انہوں نے بہت عجیب ہے گرامی قدر حضرات امام علی مقام کربلا دے میدان چ قربانی تو بعد گلاں کر کے دسیا مت کدھر کو سمجھے اسی ٹر گئے فرمایا اسی زندہ دسنا چاہنے ہاں شہید زندہ ہے تے اے سید الشہداء ہے اے بدرج اولا زندہ ہے تے اے جڑے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو جڑے لوگاں دیا گلاں میں چاہ کے ایویں اپنا عقیدہ جلدی جلدی ویچ دیندے ہو قرآن پڑھ اہل سنت و جماعت دے عقیدے دا ذرا مطالعہ کر اللہ تینوں بار بار دعویٰ دے رہے افلا یتدبرون القرآن اللہ فرماندا قرآن چ غور کیوں نہیں کر دے تسی موبائل چ غور کر دیو فیس بک تے کر دیو ٹک ٹاک تے کر دیو ہر چیز چ غور کر دیو قرآن کہندا افلا یتدبرون القرآن قرآن چ تدبر کیوں نہیں کر دے غور کیوں نہیں کر دے کیوں نہیں غور کر دے شہید زندہ ہے قرآن نے آکھیا حسین نے دسیا کہ زندہ ہے میں تو انو سوال کرنا کیوں زندہ ہے کیوں او دی وجہ زندگی کی ہے قرآن نے آکھیا نا مگر وجہ کی قرآن نے دسی قرآن نے کا وجہ بھی نال دسی او وجہ ہے فی سبیل اللہ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُوا فی سبیل اللہ دا مطلب ہے کہ وہ دی موت اللہ دی راتے آئی ہے وہ اس واسطے زندہ ہے کیونکہ موت اللہ دی راتے میں پر جدو آئی نا نبی دی واری تے قرآن چلہ نے فرمایا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین فرمایا نبی دی زندگی بھی تے موت بھی تے قربانی بھی تے نماز بھی اللہ واسطے بھی اچھا جدی زندگی اللہ دی رات ہے تے موت اللہ دی رات ہے وہ شہید زندہ ہے تے جڑے نبی دی زندگی تے موت دو میں اللہ دی رات ہے وہ نبی نہیں زندہ جدی صرف موت اللہ دی رات ہے وہ شہید زندہ ہے تے جس نبی دی زندگی تے موت دو میں اللہ دی رات نے وہ نبی کیوں نہیں زندہ اس واسطے میں کہا گا کہ جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی یہ دو طرح نانے تو مر جاتے زندہ ہے کہ نانا نہیں زندہ
بھائی دو طرح نانے تو مر جاتے زندہ ہے تے نانا بھی بدرجے اولا زندہ ہے. اعلیٰ حضرت نے تائیوں فرمایا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے. اج میرا دل کرتا ہے میں تنوں واقع کربلا دے بعد دے دو چار واقعہ سناواں تے بس میں اجازت چاہواں. نوجوان جڑے ویلے امام علی مقام دیاں بہناں نوں قیدی بنایا گیا کربلا دے میدان چ کوفے ول جا رہے کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بنے کے بی بی زینب قیدن بنے کے شام والے جدوں چلی خدا دا نالے قبر رسول دی حلی نبی کریم دے گھر دیاں بیبیاں نوں قیدی بنا لیا گیا. امام زین العابدین ہاتھ کڑیاں بیڑیاں پہنائیاں گئیاں. نوجوانوں اونٹاں دی موارے رات دا ویلا اچانک سیدہ سکینہ نوں ہوش آیا. اپنے پاپا نوں ویکھن نوں دل کردا ہے. اونٹ تے کدے تائیں ہوندیاں نے کدے بائیں ہوندیاں نے ایڈی دور تو بابا دے وچ نظری نہیں آ رہے. سکینہ اپنے اونٹ تے اٹھ کے کھڑی ہو گئی نالے پاپا پاپا بھی پکار دی ہے. اچانک ایک یزیدی نے منہ تے تھپڑ ماریا. سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پیاں. قافلہ ٹردا جا رہا. تھوڑی دور جا کے امام حسین دا سر والا نیزہ زمین جو ٹھک گیا. یزیدی زور لگا دے نیزہ اکھڑدا نہیں. ایک یزیدی نے امام زین العابدین نوں کوڑا ماریا. کہن لگا تیرا بابا نیزے تے قرآن پہ پڑھ دے انہوں پوچھ ٹردا کیوں نہیں. امام زین العابدین نے عرض کی تھی بابا کوڑے نہیں کھدے جاندے بابا دسو ٹردے کیوں نہیں. فرمایا پترا کہ میں ٹرا میری سکینہ ڈگ پئی ہے میری سکینہ اونٹ تو ڈگ پئی ہے. پترا والے دھیاں نال پیار کرنا والے امام زین العابدین رو لگ پے. کہن لگے پھپھی اماں میرے پیراں تے بیڑیاں نے دوڑیا نہیں جانا. ذرا دوڑ کے جائیو قافلے دے پیچھے دیکھو سکینہ کتھے رہ گئی. سیدہ زینب اپنے اونٹ تو اتریاں. نوجوانوں جڑے ویلے قافلے دے پیچھے آئیاں دیکھیا بڑی دور ریت دے ادھی رات ویلے سکینہ لیٹی ہوئی ہے. آوازاں دے کے کہہ رہی ہے اکبر ویرا رک جاؤ تیری سکینہ پیچھے رہ گئی. نالے رو کے آخری زین العابدین پئی گئی. کسے نہ سنیا تے آواز دے کے پئی آخری ہے بابا کوئی نہیں رکتا تسی رک جاؤ سکینہ ڈگ پئی ہے. سیدہ زینب دوڑ کے قریب آئیاں. سکینہ نو ریت چکیا سینے نال لایا. اپنے اونٹ تے لے آ کے تھپیاں دے کے سلایا. نالے فرماندیاں نے شالا مرن نبید کسے دے شالا مرن نبید کسے دے نہ ہون نمانیاں دینا کس بین دا پیر نہ کوئی اس کی دنیا کو لینا. قافلہ ٹردا ٹر جاتا کوفے دے بازار چ گیا نا. ایک کسائی بکری پہ ذبح کرے. امام زین العابدین بیٹھ کے فرمان لگے او کسائیا اس بکری نو پانی پلائے. کہنے لگا میں نو مسئلہ یاد ہے کہ جانور ذبح کریے تے پانی پلا کے کری دے. فرمایا ظالمو جانوراں نو پانی پلا کے ذبح کر دیو تے سانو پیاسا ہی ذبح کر چھڑیا ہے. میری ملت دے نوجوانوں امام زین العابدین قافلہ لے کے کوفے دی گلیاں چ گزرے. یہ وہی کوفہ ہے جدو مولا علی خلیفۃ المسلمین تے امیر المومنین بنے نا
آپ نے دارالخلافہ کوفے نو بنایا تے اپنا گھر بار لے کے تے آپ کوفے منتقل ہو گئے تے آئیو کوفہ سی تے آئیو گلیاں سن جتھوں سیدہ زینب اپنے ابو مولا علی نے شہزادی بن کے گزریاں تے کوفے والیاں استقبال کیتا باپ نال گزری سی تے شہزادی بن کے اج بھائی نال گزر رہی ہے تے قیدن بن کے کوئی کوفہ جتھے درس قرآن دے دیاں سن تے مدینے دی گلیاں عورتاں دے میلے لگ جاندے سن سنن والیاں دے اج اوہی کوفہ تے اتھویں آپ قیدن بن کے گزریاں تے لوگ کوٹھیاں تے چڑھے اچانک ایک مائی نہ سکھی روٹی دے ٹکر لے کے آگے کچھ لوگاں نے نہ اپنی چھاتوں تو چھوارے سٹے سکیاں کھجوراں دو کھجوراں کے سیدہ سکینہ دی گوچ ڈگیا تے انہیں پکڑ کے منہ چ ڈالیا حضرت سیدہ زینب نے منہ چ انگلی ڈال کے کھجور کڈی فرما دیا نہ سکینہ ویکھی کدھر صدقہ ہی نہ دے دے اسی سیدہ ساری دنیا ساڑھے صدقیاں تے پل دیئے میں نے پتا تینوں پوکھ تے بڑی لگی ہے پر 2-4 دن اور صبر کر لائے سکینہ ویکھی قیامت تک میرے نانے دی امت تیرے نا دیا دیگاں پکا کے مڑ دی رہے گی میرے نانے دی امت تیرے نا دیا سبیلاں تے پانی دے لنگر لبنڈے گی تو 2-4 دن پیاسی تے پکھی ہو رہے صبر کری میری بیٹی مائی سکی روٹی دے ٹکر لے آئی تے اگے کر کے کہنے لگی بیٹی تو قیدن لگنی ہے پردیشن بھی ہے پکھ بھی لگی ہوئے گی تے بیٹی سکی روٹی دے ٹکر ہی لبے نے آئی کھا لے سیدہ زینب رون لگ پئیاں تے ہٹا کے فرما دیا اماں اسی ونڈ دے رہے ہیں اسی منگن والے نہیں ونڈن والے ہیں او زینب جی دے بوئے تے انج سوالی کھلوتے ہوندے سن کہ امام حسین آپ بڑے سخی سن پر ایک دن سیدہ زینب نے آکھیا اینی سخاوت نہ کریا کر کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ تے اے اوہی بہن جنہ متھا چم کے آکھیا سی ویرا مینوں انج لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے او جڑی آپ ایڈی سخیا اج انہوں سکھی روٹی دے ٹکر پیش کیتے نا مائی تے آپ مائی وال ویکھ کے رون لگ پئیاں تے مائی کہندی بیٹی تو کون ہے فرمایا اماں جڑے قیدی تے پردیسی ہون انہاں دے کو برادریاں کون پوچھدا مائی کہنے لگی میں اس تو پوچھے کہ میں نے تیرے وچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے پردیس ہوئے قید ہوئے 6 مہینے گزرے ہون ماں دا ذکر آ جائے سیدہ زینب طرف گئیاں تے فرمایا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی مائی کہنے لگی بیٹی جدو جوان ساں تے مدینے وسدی رہی سیدہ زہرا پاک دی نوکرانی رہی انہاں دے برتن دھوندی رہی کپڑے دھوندی رہی فرما دیا اماں انہاں ویلیں دی کوئی گل نہیں سنا مائی کہندی بیٹی آ جڑی سکی روٹی دے ٹکر لے آئیاں پتہ کیوں لے آئیاں فرما کیوں کہندی ہے جدو ایک قرآن دی آیت آئی نا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينٌ وَيَتِيمٌ وَأَسِيرًا کہ او جڑا مسکین تے یتیم تے قیدی بن کے آیا سی نا سیدہ زہرا پاک دے بوئے تے سیدہ زہرا پاک نے انہوں لنگر دیتا 3 دن قرآن دی آیت آئی آپ فرما دیا نے جدو قیدی نو سیدہ زہرا نے دیتا نا لنگر تے منو فرما دیا بی بی تو کتھے دی ہے ماں کہا میں کوفے دی سیدہ رون لگ پئیاں تے منو فرما دیا ویکھا ہی میں قیدیاں نو ونڈنی ہاں آکھا جی آکھا تیرے کوفے دی گلیاں چو ایک دن قیدی گزرنے او گزرن نا تے انج کریوں نہ قیدیاں نو کھانا کھلا دے میں کھانا نہ ہویا تے پانی ضرور پلا دے انہوں نے پیاس لگی ہوئے گی سیدہ سکینہ سن کے روئی جا رہی ہے فرمایا مانا بیلیاں دی کوئی گلی سنائی جاؤں مائی کہن لگی بیٹی جدو مدینے بسدی رہی ہوں امام حسن حسین زینب ام کلثوم لوریاں دیندی رہی ہوں اج بڈھے بارے دل دی کوئی تمنا ہے آخری عمر امام حسین دی زیارت ہو جائے سیدہ زینب رو کے فرمان لگیاں اماں او جڑا نیدے تے قرآن پہ پڑھ اوہی حسین اج نو روٹیاں پہ کھلانی ہیں میں ہی زینب آؤں مائی دیاں چیخاں نکل گئیاں رو کے کہن لگی ربا زندگی چ کیڑے ویلے وکھائے نہیں جنہاں دا نام کدے لوگاں نے بازاراں چ نہیں سی لے آؤ ظالم انہاں نبی دیاں بیٹیاں نو بازاراں چ لے آئے نہیں ہاتھ جوڑ کے کہن لگی سیدہ ہے میں کوفے دیاں پر میں کوفی ہی نہیں تیری ماں دی نوکرانی آؤں جدوں کوفے والے لی بدعا کرے میرے لی دعا کری جاویں
سیدہ زینب نے جھولی پھیلا لئی، عرض کی دلیلی چھت والے آؤ، اس مائی نے پردیسہ جسانا اپنا پرونا بنایا ہے، جب معاشر دا میدان آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دے ویں۔ مائی نے چیخ ماری، سیدہ زینب دے قدموں تے ڈگی، مائی دی روح برباد کر گئی، اے ملک جنا تھی شرما کرے دے، اے ملک جنا تھی شرما کرے دے، اے رب کرے پڑیاں قیدی بن کے آئے شامن چلیاں، او علی دیاں جائیاں۔ قیدی بن کے شام نو چلیاں، او علی دیاں جائیاں۔ میرے ملت دے نوجوانوں رستے چ بے شمار واقعات آئے، پر جدو یزید دربار چ پہنچے تے یزید نے ظلم دی انتہا کر دیتی۔ امام علی مقام دے ہونٹا مبارکہ تے چھڑی ماری۔ میں تے ایک کتاب وچ پڑھے جدو کوفے ابن زیاد دے دربار چ پہنچے نا تے حافظ جی اس ظالم نے امام حسین دے چہرے انور دے تے اپنا پیر رکھیا، تے ظالم پیر رکھے تے اپنے درباریوں نو کہندا کیسا ہے، ایک کیسا ہے؟ ایک بندہ اٹھ کے کھلو گیا، آکھیا تینوں میں دساں کیسا ہے؟ کہنے لگا دس، کہنے لگا تو سانو پوچھنا کیسا ہے، پر جتے تو پیر رکھے تھے میں محمد نو ہونٹ رکھیا ویکھیا، اتھے میں کملی والے نو ہونٹ رکھے چمدہ ویکھیا۔ یزید نے بھی امام حسین دے ہونٹا مبارکہ تے چھڑی ماری۔ ایک صحابی رسول بیٹھے فرمان لگے نہ مارے نہ ہونٹا نو میں نبی نو چوم دیا ویکھے، کہنے لگا صحابی نہ ہوں دو میں تیرے ٹکڑے کر دینے سن۔ آکھے صحابی دا ادب کرنا ہے، وہ دا نہیں کردہ جڑا محمد دے موڑیاں تے کھیڑ کے پلے ہے۔ امام زین العابدین نو کہنے لگا تسی ہار گئے تے میں جت گیا، فرما کیویں؟ فرما کہنے لگا تیرے باپ دا سر تھالج میں تخت تے بیٹھا، اذان دی آواز آئی اشہدو ان محمد رسول اللہ۔ امام زین العابدین فرماتے ہیں اذان دینے والے تینوں محمد دی قسم اتھے چپ کر گیا۔ وہ چپ کیتا تھے، آپ نے فرمایا اذان چا تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے؟ کہنے لگا نانا تو اڈا ہے۔ فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا۔ کہنے لگا کیویں؟ فرمایا ہار دے ہونے جنہ دا مقصد ہار جائے، نسب و لین ہار جائے، جت دے ہونے جنہ دا مقصد تے نسب و لین جت جائے۔ تیرا مقصد تخت او دے تے ناز کرنا ہے، حسین دا مقصد اذان سے۔ فرمایا تیرا تخت کل مٹ جانا ہے، اے حسین دا مقصد اذان سی، اذان اج بھی ہو رہی، کل بھی ہونی، قیامت تک ہونی۔ تے جب تک مسجد مینار جو آواز اذان دی آندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے رہے گا۔ عدالت گڑھ والے ہو آج جڑی تواڈیاں مسجداں چ اج 5 وقت اذان دی آواز آندی، یہ صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں، یہ حسین دی فتح دا نکارہ بھی ہے۔ یہ اذان دس رہی ہے کہ یزید ہار گیا تے حسین جت گیا۔ یہ اذان دس دیئے کہ جڑا اللہ دی راہ تے اپنی جان قربان کر دے بے رب دے مقصد بھی پورے کر دے دا، انہوں زندگی بھی دیندہ ہے تے اسلام نو اور سر بلندی عطا کر دے دے۔ اجڑی 5 وقت اذان دی آواز یہ دس رہی ہے سانوں کہ کربلا دے میدان چ فوجاں تے 2 سال پر یزیدی ظاہری طور تے اس ویلے جتے لگ دے سن، پر اذان دس رہی ہے کہ نہیں یزید ہار گیا سی، حسین جت گیا۔ حسین جت گیا کیونکہ حسین دا مقصد جت گیا۔ یزید دا مقصد تخت سی، دا تخت مٹ گیا۔ حسین دا مقصد نانے دا اسلام سی، اے اسلام دی سر بلندی تے اذان تے نماز تے اے محفلاں اے قرآن دیا تلاوتاں تے اے نعتاں اے سارا کچھ پہ دس دے کہ آ جڑی اسلام دے بوٹے تے بہار ہے نا، حسین جت گیا۔ امام زین العابدین نو جدو پھر یزید نے واپس مدینے بھیج دیتا، آپ مدینے واپس آئے، مدینے دے باہر لوگ کھڑے، پتہ لگا امام حسین دا قافلہ آ گیا۔ میں کل جمعہ چ بھی عرض کر رہا سا مدینے 5 باری ویسے تے قیامت صغرا آئی مدینے، پہلی ادو جدو کملی والے دنیا تو پردہ کیتا، دوسری قیامت صغرا مدینے ادو آئی جدو امام حسین مدینہ چھڑ کے گئے۔
تیسری قیامت صغرا اس دن مدینے آئی جدو قافلہ کربلا دا مڑ واپس آیا. ایک قیامت مدینے ادو آئی جدو یزید نے مدینے تے واقعہ کربلا دے بعد حملہ کیتا جنہوں واقعہ حرہ کرنے لے. یہ دیتے میں بحث کرنا علیحدہ وقت ہے پر مدینے دے لوگ باہر کھڑے کہ امام حسین دا قافلہ آ رہے ہیں. پر جدو سارے آئے نا تے امام زین العابدین نوجوان پوچھ دینے کہ شہزادہ علی اکبر کے تھے, امام قاسم کے تھے, بی بی ہاں کے تھے سیدہ زینب نو پوچھ دیا نے امام حسین کے تھے. حضرت بی بی سغرا میرے امام دیو بیٹی جنہوں مدینے چھوڑ گئے سن, اپنی نانی ام سلمہ دا ہاتھ پکڑے ام المومنین دا, تے ام المومنین دے ایک ہاتھے چا سغرا دا ہاتھے تے ایک ہاتھے چا او شیشی ہے جیڑی شیشی چا کملی والے مدینے مکہ او کربلا دی مٹی دے کے آکے سی اے ام سلمہ اے مٹی کربلا دی میں جبریل نے دیتی ہے جدو خون بن جائے سمجھی حسین شہید ہو گیا. آج اس شیشی وچ مٹی دی جگہ خون ہے. ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین نے وہ شیشی پکڑی ہے, ایک ہاتھے چا سغرا دا ہاتھ ہے تے نالے رو رہی ہیں تے نالے پوچھ رہی ہیں اصغر کتھے میرا حسین کتھے نالے آواز دے کے فرما دیا نے حسین مدینے آجا نانا یاد پہ کر دے, تیرے نانا یاد کر دے. نوجوانوں آ کے بیبیاں بھی رو رہی ہیں تے بچے تے نوجوان بھی رو رہے. سیدہ زینب تے حضرت امام زین العابدین نے فرمایا راہ چھڑ دے ہو تھانو بعد جو سناواں گا, پہلے واقعہ کربلا نانے نو تو سنا لو. ہاں سیدہ زینب تے زین العابدین حضور دی قبر تے لیٹ گئے, پھر انہاں واقعہ کربلا سنایا, لوگ دی چیخیں نکل گئیاں. اسی اجے 1400 سال بعد کتاباں چ پڑھ کے سنانے تے لوگ روندے نے تے جنہ اکھاں نال ویکھیا جدوں انہاں سنایا ہوے گا اس ویلے لوگاں دا کی حال ہویا ہوے گا. امام زین العابدین نے او مدینے دے باہر ایک سونا جا گھر بنایا تو اتھے رہنا شروع کر دیتا. نوجوانوں میں کتاب پڑھیا کہ امام زین العابدین نے واقع کربلا تو بعد ساری زندگی کدے ٹھنڈا پانی نہیں پیتا. پانی سامنے آندا تے روندے نے, لوگ پوچھتے نے کیوں روندے ہو؟ فرمایا نے جدوں پانی سامنے آندا نا مینوں میرا اصغر ویر یاد آ جاتا ہے, مینوں میرے بابا یاد آندے نے. امام قاسم دی ماں حضرت ام فرما امام حسن مجتبی دی بیوی واقع کربلا تو بعد میں کتاباں پڑھیا ساری زندگی آپ کدے چھاں وچ نہیں سن بیٹھیاں, کسے درخت دی چھاویں نہیں سن بیٹھیاں. عورتاں پوچھ دیا سن سیدہ چھاویں کیوں نہیں بیٹھیاں؟ فرما دیا سن چھاں ویکھنیاں تے کربلا دی دھوپ یاد آندی ہے تے پتر قاسم یاد آ جاندا ہے, اس واسطے میں دھوپے نہیں گندی. امام علی مقام نے آخری ویلے سیدہ سکینہ نو آکھیا سی سکینہ بیٹی کدے ٹھنڈا پانی ویکھیا کریں گی تے بابا یاد آیا کریں گے. انہاں دے سامنے جدو ٹھنڈا پانی آیا اور رون لگ پے, جدو بھی کسے دے سامنے ٹھنڈا پانی ہوندا سی اور روندے سن. امام زین العابدین نے پھر زندگی چ جڑے 5 انسان دنیا چ سب تو زیادہ روئے نے انہاں وچ ایک بابا آدم علیہ السلام نے جڑے سب تو زیادہ جنت دے وچ چھوڑے چھوڑے 350 سال. دوسرا حضرت یحییٰ علیہ السلام جنہ دا خوف الہی بڑا مشہور ہے, وہ خشیت الہی وچ روئے, بہت روندے سن. تیسرے حضرت یعقوب علیہ السلام جڑے حضرت یوسف دی جدائی وچ روئے. چوتھی حضرت سیدہ زہرا پاک اپنے بابا دے وچ چھوڑے چ روئیاں. تے پنجویں حضرت امام زین العابدین نے جڑے کربلا دے میدان دے بعد روئے. اتنا روئے کہ کائنات چ کوئی اتنا نہیں رویا. ہر دم اپنے کربلا دے واقعے دے بعد امام علی مقام دی یاداں چ روئے. نوجوانوں مدینہ طیبہ دے اس دور تو بعد ایک خلیفہ آیا, ایک بادشاہ آیا جدا نام سی عبد الملک بن مروان. وہ جدو اپنی سلطنت دا شہنشاہ بنیا تے انہیں نا امام زین العابدین نو قیدی بنا لیا, جیل وچ قید کیتا, بیڑیاں تے ہتھ کڑیاں پھر پہنائیاں. اسے جیل دے کمرے چ امام علی امام زین العابدین دا شاگرد, آپ دا خلیفہ, آپ دا مرید حضرت امام زہری بھی سی. انہیں محبت چرز کی تھی حضور تسی مرشد ہو میں مرید ہاں, میں بھی کہہ دیا تسی بھی کہہ دیا تو اڈیاں بیڑیاں منوں پا دیں تسی تے گھر جاؤ. امام زین العابدین نے انج کر کے بیڑیاں ول ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں. زہری حیران ہو کے کہندا ایتھے توڑ دے, ذرا ٹھہر جاؤ. اتھے کربلا تو بیڑیاں پا کے ملک شام تک ٹر گئے سو, اتھے کیوں نہیں سن توڑیاں؟ سنو کربلا دا آخری پیغام. امام زین العابدین نے فرمایا زہری اتھے تیری میری گل ہو رہی ہے, اتھے او دی میری گل ہو رہی سی.
ਉੱਥੇ ਉਹਦੀ ਤੇ ਸਾਡੀ ਗੱਲ ਸੀ। ਉਹ ਇਮਤਿਹਾਨ ਲੈ ਰਿਹਾ ਸੀ ਤੇ ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਦੇ ਰਹੇ ਸਾਂ। ਮੇਰੀ ਮਿਲਤ ਦੇ ਨੌਜਵਾਨੋ, ਇਹ ਤੁਸੀਂ ਆਖਰੀ ਮਿਸਾਲ ਦੇਵਾਂ, ਇਹ ਬੱਚੇ ਦਾ ਪੇਪਰ ਹੁੰਦਾ ਹੋਵੇ ਤੇ ਜਿਹੜਾ ਟੀਚਰ ਹੋਵੇ ਪੇਪਰ ਦੇ ਦੌਰਾਨ ਉਹ ਬੱਚੇ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਤੂੰ ਗਲਤ ਲਿਖਿਆ ਹੈ, ਇਹਨੂੰ ਠੀਕ ਕਰ, ਕਦੀ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ। ਕਿਉਂ? ਹੁਣ ਦੱਸਣ ਦਾ ਵੇਲਾ ਨਹੀਂ, ਦੱਸਣ ਦਾ ਵੇਲਾ ਪਹਿਲੇ ਸੀ। ਹੁਣ ਇਮਤਿਹਾਨ ਹੋ ਰਿਹਾ, ਇਮਤਿਹਾਨ ਚ ਨਹੀਂ ਦੱਸਿਆ ਜਾਂਦਾ ਕਿ ਇਹਨੂੰ ਠੀਕ ਕਰ, ਇਹਨੂੰ ਨਕਲ ਕਰ ਲੈ, ਨਕਲ ਨਹੀਂ ਕਰ ਮਾਰੀ ਜਾਂਦੀ। ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਇਮਤਿਹਾਨ ਹੋ ਰਿਹਾ ਸੀ, ਉੱਥੇ ਨਹੀਂ ਰੱਬ ਤੇ ਰਸੂਲ ਨੇ ਆਖਿਆ ਇੰਜ ਨਹੀਂ ਇੰਜ ਕਰ ਲੈ। ਉਹ ਨਾਨੇ ਨੇ ਪਹਿਲੇ ਜ਼ੁਬਾਨ ਚੁਸਾ ਕੇ ਤੇ ਸੀਨੇ ਤੇ ਖੜਾ ਕੇ ਟਿਊਸ਼ਨਾਂ ਪੜਾ ਕੇ ਟੋਰਿਆ ਸੀ। پتہ سی میں تیاری کرا کے بھیجے، انہیں پھر کربلا چ ایسا امتحان دیتا کہ فرسٹ ڈویژن وچ پاس ہو گئے تے قرآن نے انہاں دی کامیابی دا اعلان وبشر الصابرین کہہ کے کیتا۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوانا